سیدنا محمد وعلی آلہ وعلی آلہ وعلی آلہ وصحبہ وسلم۔ نظر محمد جی در رب دیوی معافی و در نظر محمد جی در رب دیوی معافی و در نظر محمد جی در رب دیوی معافی و در نظر محمد جی در نظر محمد جی در رب دیوی معافی و در نظر محمد جی در رب دیوی معافی و در نظر محمد در کرم سرکار دا نظر محمد در کرم سرکار دا نظر محمد در کرم سرکار دا نظر محمد۔ جب چاہیں وہ آیا ہوں اس میں کوئی کرے گا کیا، جب چاہیں وہ آیا ہوں اس میں کوئی کرے گا کیا، ہمارے واسطے بس ان کا در ہے، ہمارے واسطے بس ان کا در ہے، مقدر کا ستارہ اوج پر ہے، اپنی حالت پہ آنسو بہاتا ہوں میں، ان کی جانب نگاہیں اٹھاتا ہوں میں، اپنی حالت پہ آنسو بہاتا ہوں میں، ان کی جانب نگاہیں اٹھاتا ہوں میں۔ نظر محمد در رب سرکار دا نظر محمد در کرم سرکار دا نظر محمد در کرم سرکار میرے ساتھ کہیں بسم اللہ الرحمن الرحیم، اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد، یا وجہ اللہ یا وجہ اللہ یا وجہ اللہ یا وجہ النبی یا وجہ النبی یا وجہ النبی یا حیات النبی یا حیات النبی یا حیات النبی یا وجہ اللہ یا وجہ النبی یا حیات النبی یا حیات النبی، دخیل اللہ ثم دخیلکم، دخیل اللہ ثم دخیلکم، دخیل اللہ ثم دخیلکم۔ محمد در کرم سرکار دا نظر محمد در کرم سرکار دا نظر محمد در کرم سرکار دا نظر محمد
دے کرم سرکار دا کوئی بھی ثانی نہیں ہے کوئی بھی ثانی نہیں ہے شاہ محمد جی دا تاریخ اگر ڈھونڈ گے ثانی محمد صلی اللہ علیہ وسلم ثانی تو بڑی چیز ہے سایہ نہ ملے گا تاریخ اگر ڈھونڈے گی ثانی محمد صلی اللہ علیہ وسلم ثانی تو بڑی چیز ہے سایہ نہ ملے گا کوئی بھی ثانی نہیں ہے کوئی بھی ثانی نہیں ہے شاہ محمد جی دا کوئی بھی ثانی نہیں ہے شاہ محمد جی دا کرم شہادہ سب نو ہے واجہ ماردہ کرم شہادہ سب نو ہے واجہ ماردہ کرم شہادہ سب نو ہے واجہ ماردہ نظر محمد دے کرم سرکار دا نظر محمد دے کرم سرکار دا جھوٹیاں محبتاں نے جھوٹیاں محبتاں نے جھوٹے نے رشتے سارے جھوٹیاں محبتاں نے جھوٹے نے رشتے سارے عشق شہادہ سچا کشتی نو تار دا عشق شہادہ سچا کشتی نو تار دا عشق شہادہ سچا کشتی نو تار دا عشق شہادہ سچا کشتی نو تار دا